خدا خود آپ چمکایا ہے، خدا خود آپ چمکایا ہے، ستارہ چار یاراں دا نبی صدیق دے گھر وچ، علی عثمان نبی دے گھر، نبی فاروق دے گھر وچ، علی عثمان نبی دے گھر، نبی صدیق دے گھر وچ، علی عثمان نبی دے گھر، جویں لکھیا خدا ہووے، جویں لکھیا خدا ہووے، سپارہ چار یاراں دا، جویں لکھیا خدا ہووے، سپارہ چار یاراں دا۔ اور میں نہیں مندا عظیم اسنوں کدے مومن قسم رکھ دے، میں نہیں مندا عظیم اسنوں کدے مومن قسم رکھ دے، میں نہیں مندا عظیم اسنوں کدے مومن قسم رکھ دے، جڑا منکر منے دا نہیں، جڑا منکر منے دا نہیں، اشارہ چار یاراں دا، جڑا منکر منے دا نہیں، اشارہ چار یاراں دا۔ خدا خود آپ چمکایا ہے، خدا خود آپ چمکایا ہے، ستارہ چار یاراں دا۔ کہو سنی بتا